کہاں یاد آئے امام محمد بن سیرین رحمہ اللہ صحیح البخاری روایت موجود. کسی نے کیا امام صاحب فلاں جگہ تے فلاں شخص کو ایک نبی پاک دا وال ہے، چلو چلیے اس بال نو حضور دے بال نو جا کے زیارت کریے. محمد بن سیرین چلے روایت صحیح البخاری اندر چلے امام محمد بن سیرین رحمہ اللہ. شگرد کہنے لگا استاد جی جے او بندہ جے او رب دا پیارا او نبی پاک دا وال تو انو دیونا چاہے مل فروخت کرنا چاہے تو لے لو گے. امام محمد بن سیرین فرمان لگے کیوں نہ خریدا نبی پاک دا بال لے لواں گا. کہنے لگا استاد جی کتنی قیمت دو گے؟ یہ پیسے منگے بہتے کنے سارے دے لوگ. فرمایا جے میرے کول ہوئے زمین تو لے کے اسمان تک سارے خلاتے برابر سونا سارا دے کے میں محمد اقبال خرید لوا. سارے جہاں اکٹھا ہو جائے محمد کے اقبال کی قیمت ادا نہیں ہو سکتی.